حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد عالی وقار حسین بزم قبول و منظور فرمائے۔ اس مقدس بزم دی بدولت اسلام نو غلبہ، مسلماناں نو عزت و وقار اور اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے۔ مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے۔ جس نے اپنے عہدہ اور منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس دھرتی مانو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے شب خون ماریا، حضور دے دشمنانو، ملک و ملت دے غدارانو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا۔ اللہ کریم ہر اس ناپاک اور غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے۔ خالق کائنات دا بے پناہ کرم، او دا فضل، او دا احسان، جس نے سانو اپنا محبوب دیتا اور محبوب دے صدقے اپنا پسندیدہ دین دیتا۔ سب تو بڑا اعزاز ہے انساناں لئی کہ انہاں نو ایمان مل جائے، تے ایمان والیاں دی سب تو بڑی یہ نسبت ہے، عزت والی، تکریم والی، کہ انہاں نو اللہ نے خاتم المرسلین اور تاجدار انبیاء دا امتی اور غلام بناون دا اللہ نے اعزاز بخشیا۔ سب اس واسطے اللہ نو محبوب کائنات مصطفیٰ نے، اور ادیان و مذاہب دی دنیا وچ اللہ دا محبوب پسندیدہ دین دین اسلام۔ اسلام دا ہر پہلو اور ہر گوشہ او کریم آقا علیہ الصلوۃ والسلام دی حیات پاک دے حسین، پاکیزہ اور مقدس پہلوؤں نے اس مقدس اور پاکیزہ ایکٹیویٹیز دا نام ہے۔ یعنی جو کچھ سرکار نے کیتا ہے، جو کچھ حکم فرمایا ہے، جتھے آپ نے اچھے کم تے خاموشی اختیار فرما کے او دے اس بات دے حوالے نال حکم جاری فرمایا ہے، وہ اللہ نے قیامت تک اس عمل نو جاری و ساری رکھنا ہے۔ گویا پھر اس خوبصورت اسلام دے مقدس اور پاکیزہ جتنے بھی امور نے، اللہ نے انہاں نو کتاب انقلاب قرآن مجید فرقان حمید دی صورت اندر او قیامت تک اسلام نال جڑے ہوئے ہر مسلمان واسطے لازم اور ضروری قرار دے دیتے گئے۔ گویا ہن دو چیزاں بنیادی نے، ایک او ذات جڑی دے صدقے نال سانو اے دین ملیا، اور دوسری او چیز جڑی اس پاک محبوب دے جلوہ گری دی برکات نال قیامت تک لوگاں نو دے انوار میسر آن گے۔ یعنی حضور وجہ تخلیق کائنات اور حضور دی برکات نال ملے ہویا دین اور دین دا ہر پہلو۔ لہذا اللہ دے ہاں محبوب مقبول او ہے جیڑا انہاں دوواں چیزاں دی حفاظت واسطے میدان وچ کھڑا ہوئے۔ یعنی اللہ دے محبوب دی عزت دی حفاظت اور اسلام دی ترویج و اشاعت اور شریعت دے پہرے لئی میدان وچ کھڑا ہوئے۔ اونوں تسی پیر رکھو، اونوں تسی مولوی رکھو، اونوں تسی چوکیدار رکھو، اونوں تسی سردار رکھو، اونوں تسی نواب آکھو، اونوں تسی ان پڑھ آکھو، جو بھی آکھو، اللہ دے نزدیک وہ محبوب ہے جنوں رب نے مصطفیٰ دی عزت دی حفاظت لئی چن لیا اور قرآن یعنی شریعت
دے انوار و تجلیات دی حفاظت لئی چن لیا. یعنی حافظ قرآن ہوئے یا محافظ صاحب قرآن ہوئے، اللہ دے ہاں او عزت والا ہے. اس تو بھی ہولی سبحان اللہ کو تے کوئی یہ ذہن چاہے. اللہ دے نزدیک کو جیڑا بھی انہوں تسی نام دے کوئی بھی ہوئے، مسلک بھی ہو دا کوئی ہوئے، یہ بھی ذہن چ رکھو. اسی اس تے بھی قید نہیں لاندے فلانا مسلک فلاں ہے، دیوبندی ہے، وہابی ہے، سنی ہے، شیعہ، جیڑا بھی ہو. البتہ وہ ہے کہ حضور دی عزت تے عظمت دے حوالے نال او دی غیرت او دی حمیت میدان دے اندر پریکٹیکلی نظارہ پیش کر دی ہوئے. مسلک کوئی بھی ہو، کوئی ضروری نہیں، پارٹی بھی کوئی ہوئے، بولی بھی کوئی ہوئے، علاقہ بھی کوئی ہوئے. بعض لوگ آندے نا یہ شدت پسند نے مولوی، اسی نہیں، بالکل نہیں شدت پسند. اے معاملہ اے سلسلہ کیونکہ ہٹیاں تو لبدا ہی نہیں، اے نصیبہ نال لبدا ہے، اے نصیبہ نال ملدا ہے. اللہ چندا ہے بندیاں نوں. ہاں جی میں تسی ویکھو نا اسلام دی ایک کوالٹی ہے کہ ہر بندے نوں براہ راست عزت فراہم کردا ہے. اسلام نے تانوں بھی عزت دیتی ہے، مینوں بھی عزت دیتی ہے، ساڈے ماں پیو نوں بھی، ساڈی نسلاں نوں بھی. لیکن اسلام دی یہ خصوصیت ہے کہ امتحان ہر بندے کو نہیں لینا. مطلب تواڈے میرے کولوں ساڈے ورگے تواڈی تے گل نہیں کردا میں اپنی، میرے ورگا تھڑکو پھڑکو کمزور بندے کولوں اسلام امتحان نہیں لیندا. امتحان کیونکہ بڑا حساس مسئلہ ہے اسلام دا، کیونکہ کیس بڑا سینسٹیو ہے. اس حساس کیس دے اوتے دی وجہ ہے کہ تھڑکو پھڑکو بندے نوں تاں چنے کہ اگر خدا نخواستہ کمزور ہو جائے لکھ کے دے دے میرا کوئی تعلق نہیں، میں تے انہاں نوں جاندا ہی نہیں ہاں، میری تے کوئی پارٹی نہیں ہے. دیکھو نا میں تے جناب فلاں، میرا تے پچھو بھی تکو، میں تے جناب فلانی دربار دا گدی مشین ہاں، میں تے فلانے آستانے دا فقیر ہاں، میرا تے انہاں نال کوئی تعلق نہیں. کیونکہ اسلام دی ایک کوالٹی ہے کہ اسلام تھڑکو پھڑکو بندے کول امتحان لیندا ہی نہیں. وہ ضروری نہیں ہے تسا وہ میں کوئی بھی لکھ کے دے وے وہ معزز ہو سکتا ہے، پیر صاحب کہہ سکتے ہو، حضرت صاحب کہہ سکتے ہو، لیکن ہوندا بغیرت ہو، وہ کسی بھی مسئلہ کے چوبے ناراض ہو گئے. اچھا تسا تو دل تے لا لئیے گا. تو عرض ہے کیونکہ معاملہ بڑا حساس ہے، مسئلہ بڑا. اے اپاں جڑے پنڈاں دے لوگ ہونے ہاں، اسی آنے گواہ یہو جہا لبو جڑا ڈول نہ جائے تے وک بھی نہ جائے. پھر اسی دی کنی کیئر کرنے یار ایک گواہ ہے ساڈا، اینو بڑا بچانا ہے. اے عموماً پنڈاں دے وچ ہوندا ہے، تواڈے پنڈاں دی گل نہیں کردا، ساڈے پنڈاں وچ کیونکہ لڑائیاں جھگڑے ہوندے نا، تواڈے کول تے میں تے صوفیاء دی دھرتی وچ بیٹھا نا، اس واسطے کہہ رہے ہیں. ساڈے ہاں جڑا شہادتی ہوے او دی عزت بڑی ہوندی ہے، تواڈے منے بڑی جی بڑی. تسی تے ماشاءاللہ مکیوں آئے ہو سارے. میں عرض کر رہا ساڈے معاشرے دا حصہ ہے، اسا او دی بڑی کیئر کرنے ہاں کہ اینو کوئی ہور نہ پڑے، کوئی ڈگے نہ، کوئی ڈولے نہ، کمزور نہ پوے. او دی وجہ ہے کہ سانو اپنے کیس دی نوعیت دا پتہ ہوندا ہے کہ اللہ دے محبوب دی عزت تے اسلام دے وقار لئی اے یاد رکھنا. مولوی صاحب، پیر صاحب، سردار صاحب، نواب صاحب، جیڑی بھی پارٹی نال ہو تسا صاحب سن لو، یہ کوئی کمال والی گل نہیں ہے. ایک کروڑا سلام اس مولوی تے پیر تے نوجوان نو جیڑا ایہو جے ماحول وچ بھی کھڑا ہو کے پوری طاقت نال اسلام دا مقدمہ تے کیس لڑ رہے ہوندے. کروڑا مولوی تے میرے ورگے، کروڑا مولوی میرے ورگے بزدل او دی جتی دے برابر نہیں. توجہ ہے کہ نہیں؟ کیونکہ مسئلہ دین دا ہے، مسئلہ ہے رسول اللہ دی ناموس دا، مسئلہ ہے قرآن دی تعلیم دا. تسی دسو نا بھئی تواڈی میری بہن بیٹی دی عزت تے تحفظ دے حوالے نال کوئی بندہ اگر کردار ادا کرے تے اسی اونوں کنا عزت دی نگاہاں نال ویکھنے ہاں. تے جڑا براہ راست حضور دی عزت دے حوالے نال میدان وچ ہوے تواڈے نزدیک کی خیال ہوگا؟ اس واسطے وہ بہت قابل رشک اور قابل قدر ہے. تو عرض یہ ہے اللہ دے نزدیک یہ سب تو وڈا درجہ ہے کہ جڑا او دی حفاظت کرے شریعت دی. ہنے میں تواڈی خدمت کیونکہ میرا موضوع ہے عظمت شہدائے ناموس رسالت. ہنے میں تواڈی خدمت جو کیس پیش کرنا تواڈی طبیعت سیٹ ہو جائے گی. جڑے پریشان بیٹھے ہو بھئی یہ اوکھا مسئلہ دس گیا ہے.
چول بندہ منہ تھلے رکھے تے چول پیر دا مرید بھی منہ تھلے رکھے. باقی ذرا محبت نال میری گل سنو, توجہ ہے کہ نہیں؟ ہوں میں تمہیں عرض کر رہا بھئی اس حساس مسئلے لئی ہوں جیڑا چول پیر دا مرید ہے خود سمجھ جائے گا. جدہ پیر تے جدہ مولوی لکھ کے دیتی بیٹھا ہے او بغیرت پیر تے چول مولوی دا مقتدی سمجھ جائے گا. سمجھ آئیے نا کہ مصطفیٰ دی عزت تے ناموس تے قرآن تے دین دی ترویج و اشاعت لئی سب تو پہلے جنہوں رب نے چنیا او دا نام ہے صدیق اکبر. ہوں ذرا منہ بھی گھما جدا چہرہ سجیا ہوئے میں ضامن نہیں ہوں دا پیر بغیرت ہے تو میرا قصور نہیں. اس کو وڈی کو پرسنالٹی تیرے کول ہے تے میری جناب ہونے تصحیح کر دے, میں شکریہ ادا کراں گا. تھوڑا جو اور ہولی بولو کیس کی سی بلا مصطفیٰ دی عزت بولو اور اسلام دا پیغام. یہ ہوں تسا جاگ کے گل سنو یا تسا سو کے گل سنو, کیونکہ میں اپنے موضوع نال وفا کرن دا مزاج رکھنا. پہلی حفاظت جڑی اللہ دے محبوب دے دین دی اور حضور دی عزت و ناموس دی جنہیں کیتی ہے, چنن والا کون ہے؟ بولو تو صحیح. کون ہے چنن والا؟ گونگا بندہ منہ تلے رکھے. کون ہے چنن والا؟ اللہ. اچھا یہ بھی یاد رکھنا, میں بہت سارے مقتدیاں کول بھی سنے ہیں جڑے ہون نا خالص کمینے مقتدیاں. ایک بغیرت قوم بھی ہوندی ہے مقتدیاں, چنگے بھی ہوندے نے جڑے پیار کر دیں. کچھ بغیرت قوم بھی ہوندی ہے یعنی حرام دی کمائی پلے لوگ آندے نے اسا مولوی صاحب نو بڑا ڈکیا ہی انج دی گل نہ کریں, تقریر کیتی سو پڑھیا گیا. میں کہ تیرے نالوں تے ماں کتا جم دیندی چنگا سی. دنیا وچ اس مقتدی تو بڑا بغیرت میں نہیں ویکھیا جیڑا آکھے میں امام نو آکھے انج دی گل, یعنی جیڑا حق بیان کرن تے امام نو روکے, اس تو بڑا کو کائنات وچ بغیرت ہو سکدا ہے؟ تے شکر او مرید بھی میں او بھی مقتدی ویکھے انہاں نو لکھاں سلام جڑے آندے نے ماشاءاللہ ساڈا امام اللہ دے فضل و کرم نال اساں ہے ماڑے لوگاں دا امام, لیکن جدو بات حضور دی آئیے انہیں اینج پوری غیرت نال حضور دی عزت بیان کر کے حضور دی عزت دا تحفظ کیتا ہے. انہیں ساڈے کلیجے چ ٹھنڈ پا کے ساڈے شملے اچھے کر کے دسیا میں بغیرتاں دا امام نہیں ہاں. کیا بات ہے. جڑا بندہ گھبرا گیا تھوڑی دیر منہ تلے کر چاہ تھوڑی جی دیر توجہ ہے نا. بہت سارے ویکھے نا مقتدی ماشاءاللہ اچھے لوگ بھی نے, اچھے لوگ بھی نے جڑے پیار کرن اوتے انہاں نو سلام. انہاں نو بولو سلام. تساں دسو بھئی اسی چوکیدار رکھیے تے چوکیدار سارا گھر چور دے حوالے کر کے ہر شے لٹا لٹو کے تے جدو اسی آئیے تے جفی پا کے تے پہلے تے سنو ہاتھ چومے مڑ ساڈی جُتی چاوے مڑ ساڈے اوتے پھل سٹے واہ واہ چوری صاحب حاجی صاحب صوفی صاحب کیا بات ہے. تواڈے ورگا تے نیک کوئی نہیں تے جدو گھر ویکھیے تے ہر شے لٹی گئی ہوے او دے تنخواہ وچ اضافہ کران گے نا. بول تے چھڈو تے دانے بھی او تے ودا دیاں گے. دو ترے بندیاں دے منہ وٹے ہوئے نے کوئی بغیرت پیر تے نہیں جے پڑی بیٹھے. تساں دسو بھئی جیڑا چوکیدار گھر نہ بچاوے تے لیلا لوے تے اگوں پیچھے مردا پھرے اونوں تے اسی نے واہ واہ اینے تے ساڈا رکھیا ہی ککھ نہیں, یہ تے غدار ہے. تے تیرے میرے کروڑاں گھر نہیں, پوری کائنات دی دولت تے خزانہ تے مال ایک پاسے قسم خدا دی مصطفیٰ دے دین دے چوکیدار. توجہ ہے کہ نہیں؟ حضور دی عزت دے پہرے دار دی جتی ایک پاسے. بلکہ میں تھوڑا جو اور کھول دے وہاں اوریجنل نمرود فرعون شداد حامان اوریجنل نکے نکے نمرودڑیاں نہیں اوریجنل او ایک پلڑے چ تے ایک پلڑے چ تیرے پنڈ دے مومن دی ٹوٹی جتی. کیونکہ ایمان تو بڑا رشتہ ہی کوئی نہیں. ایمان تو بڑا مومن دی جتی ہو دی وجہ ہے. میں عرض کر رہا ہوں قرآن آکرے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. اللہ نے عزت رکھی ہی مومنہ واسطے. اچھا پھر یاد رکھنا دولت طاقت دی رب دے ہاں حیثیت کی ہے, ذہن وچ رکھو. ساڈے آسیاں نے واہ واہ بڑا کرم ہے, فلانا ماشاءاللہ بہت امیر ہے, فلانا بہت خوشحال ہے. او
اللہ دے نزدیک کو دی حیثیت کی ہے، سن لو حدیث شریف تو پتہ لگ جائے گا۔ حضور علیہ الصلوۃ والسلام صحابہ سمیت ایک علاقے چ گزرے، بکری دا بچہ مریا سی لیلا، بدبو نکل رہی سی او دے منہ وچ کیڑے پے چکے سن، بدبو چھڈ رہا سی، کئی دور تک او دی بدبو پھیلی ہوئی سی۔ سرکار کولو گزرے، حضور فرمایا تواڈے چ کوئی خریدے گا اینو؟ عرض کیتی اکر یہ بدبودار ہے، مر چکے ہے، مردہ ہو گیا ہے، کیڑے پہ گئے، اینو کون خرید سکتا ہے؟ حضور نے فرمایا اس رب دی عزت و کبریائی دی قسم جدے قبضے وچ میں محمد دی جان ہے، اللہ دے نزدیک دنیا دی مال تے دولت تے طاقت تو او دی حیثیت اس مردہ بدبودار لیلے تو بھی کم تر ہے، یعنی ویلیو ہے ہی نہیں۔ اس واسطے تسی ویکھو اللہ نے کیڑی کیڑی دولت نال نوازے ہے یہودیاں نو نصرانیاں نو، اللہ نو کیونکہ اے دی کوئی تھوڑ کمی ضرورت ہے ہی نہیں، اے دے تے کوئی بندہ بھی پریشان نہ ہویا کرے، انہاں کول بہت کچھ ہے، انہاں کول سب کچھ ہوے کیونکہ انہاں دا سب کچھ اتھے۔ اچھا تے اے جدو گل کرنے ہیں ادو حسن نثار ورگے کتے بلے، اعتزاز احسن جیسے چول ڈبو جیسے بدکاروں کی آندے نے، انہاں نو سن لو بھئی اتھے بھی غریب ہاں، اسی اتھے بھی غریب ہونا ہے، مولوی بڑا چارم دے دینو آندے نے جناب اتھے سب کچھ لگنا ہے۔ بھئی جدو تواڈی گل ہی نہیں، گل تے ہے مومناں دی، گل قرآن تے کر رہے مومن، بدکار دا کیڑا مسئلہ ہے؟ جی دی ماں دا نہ پتا، جی دے پیو دا نہیں پتا، جی دے مذہب دا نہیں پتا، جی دی فکر دا نہیں پتا، ایسا اپنی گل نہیں کر دے، ایسا کرنے مومن دی گل، مومن واسطے، کیونکہ اے دنیا بالکل مختصر ہے اور اگلا سلسلہ نا ختم ہومن والا ہے۔ تے مومن دی کوالٹی ہوندی ہے کہ وہ اس لمحے نو اگلی دنیا تے قربان نہیں کردا، وہ کافر کردا ہے، وہ اگلی وہ آندا چھڈو پرے آخرت کیے، ایتھے جو کچھ کرنا جے کرو بس۔ اقبال آندے نے کافر کی یہ پہچان کہ آفاق میں گم ہے، اور مومن کی یہ پہچان کہ گم اس میں گئے آفاق۔ دو میں پھر دے زمین تے ہوندے نے، بزنس تجارت کر رہے ہوندے نے، لیکن کافر دنیا پیچھے ہوندا ہے اور مومن دنیا وچ تر کے دنیا نو پیر تھلے رکھ دو، آندا نہیں میں زندگی گزارنی ہے، لیکن میں زندگی دے ہر عمل تے دسنا ہے کہ میں کسے دی بارگاہ وچ وکے ہویا، سودا ہو چکے ہے، تے وکے سودے نو کوئی ویکھ بھی نہیں سکدا، تے جڑا وکدا پھرے ظاہر ہودا کوئی نہیں، یہ دا مطلب ہے وہ تھڑکو پھڑکو ہے۔ تو عرض ایک ہے اسلام دے مقدس اور پاکیزہ تحفظ لئی اور حضور دی عزت و ناموس لئی سب تو پہلا محافظ کون ہے؟ محافظ اول اللہ تو سلامت رکھے، پھر بولو اللہ تو آباد رکھے، گونگا بندہ بھی بولے صدیق اکبر۔ تے چنیا کیسے؟ رب نے۔ یاد رکھنا قسم خدا دی، کچھ بندے ایویں آندے نے فلانا مولوی کچھ بھی نہیں کردا، کیونکہ مینوں میری اوقات دا پتہ ہے، میں چوکیدار، تے چوکیدار جڑا ہوندا ہے وہ حد کراس نہیں کر سکدا، توجہ ہے نا؟ او دا کم میں ڈانگ پھڑ کے سوٹا پھڑ کے جے تساں بندوق دتی ہو تو ہاتھ وچ بندوق ہوئے گی، جے تساں اونوں گن دتی ہے، اونوں تسی جناب 7mm دتی ہے، اونوں 303 دتی ہے، اونوں کلاشن دتی ہے، انہیں وہ کچھ چلانا ہے۔ تو 10 گولیاں چلانیاں نے، 20 چلانیاں نے، صرف پٹاخہ مارنا ہے، اتے فائر کرنا ہے، ڈنڈا چلانا ہے، صرف ڈنگوری کھڑکانی ہے، وہ دی اوقات ہوندی ہے۔ مولوی دی اوقات ہے کہ دین دی چوکیداری کرنا، بس دین دی چوکیداری، اسی چوکیداری کرنے ہاں۔ کچھ لوگ آندے نا دیکھو نا مولوی وہ کوئی تے گل کرو اسی کیویں کر سکنے ہاں۔ اس واسطے جدو کوئی بھی بندہ مسئلہ خراب کر کے آندے نہ ہوندا غصے نال بیوی نو طلاقاں دے آئے جی ہن دسو، مولوی کچھ نہیں کر سکدا کیونکہ چوکیدار ہے۔ وہ پوچھدا ہے غصے نال دتیاں نہیں یا پیار نال دتیاں نہیں، گل ہے سیدھی، تیرے کول 3 کارتوس ان مکا کے آ گیا کرما لیا، میں کچھ نہیں کر سکدا۔ اچھا پھر کو پارٹی ملدی ہوندی کوئی بات نہیں، سانو بندے چاہیے نے، تانوں رشتہ چاہیے، اے دسو بھئی کنی واری دتی جے طلاق؟ 3 واری۔ غصے نال ان کو کوئی بات نہیں، 5-7 ہور بھی کھڑکا دے ساڈے حال آ جا آندے نا۔ وہ پھر جڑے انج دے بندے قبول کردے نے، پھر انہاں دے گھر جمدے نے حضرت انجینئر محمد علی مرزا، توجہ ہے نا؟ انہاں گھر جمدے نے حضرت جناب والا معروف دانشور حضرت قبلہ جاوید احمد گاندھی۔ تھوڑا جو ہولی بولو،
وہ کیونکہ انہوں نے ضرورت ہوندی ہوندے نے انج دی گل بھی اسی آنے کیونکہ ساڈے کول انہاں کچھ دین جنہ ایک سانو پتہ اسی اونی گل کرنی ہے اس تو اگے ود سکدا ہاں مولوی ادو چیخدا ہے ادو روندا ہے ادو رولا پاندا ہے جدو تواڈا چوکیدار ہاتھ چ ہوے ڈانگ سوٹا